الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ جنو جنو درود شریف آندہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذو الحجہ شریف دا ماہ مکرم تشریف لے آ رہے ہیں حجاج کرام بیت اللہ شریف والروان دوانے حجاج کرام دے قافلے پوری دنیا وچوں اپنے مرکز وال تشریف لے کے جا رہے ہیں عید الاضحیٰ دا دن بھی قریب تر آ گیا ذو الحجہ شریف دا ماہ مکرم حرمت والے مہینے جو ایک مہینہ ہے اس ماہ مکرم نو نسبت جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اور حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام کے نال چونکہ آج رات بھی میری فلائٹ ہے میں بھی حج بیت اللہ واسطے انشاءاللہ حاضر ہو رہے ہیں اللہ کریم دے کرم اور فضل دے نال تو جس طرح پچھلے جمعہ عرض کیتا کہ آج جمعہ آخری ہوئے گا اس تو بعد پھر انشاءاللہ حج تو بعد آکے پھر جمعہ المبارک دے خطبات دا آغاز کرا گے تو آج میرا دل کر دے کہ اسی اس شخصیت دے زندگی دے چند گوشہ تے گفتگو کریے جنہاں نو اس ماہ مکرم دے نال نسبت ہے اس مہینہ نو جنہاں دی ذات پاک نال نسبت ہے جنہاں نو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کیا جاندہ ہے جنہاں دی یادہ نو اللہ کریم نے قیامت تک سلامت فرما دیتا ہمیشہ دوام عطا فرما دیتا ابراہیم علیہ السلام اللہ دیو برگزیدہ اور لاڈلے نبی نے کہ حضرت ابراہیم علیہ السلام تو بعد جتنے بھی نبی آئے اس سارے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں تے آپ دی نسل وچوں پیدا ہوئے حتیٰ کہ نبی کریم علیہ السلام بھی حضرت ابراہیم دی نسل وچوں پیدا ہوئے
اس واسطے آپ کو جد الانبیاء کیا جاندہ ہے، نبیاں دا دادا، نبیاں دی جد، تقریباً 70,000 نبی آپ دی نسل جو پیدا ہوئے۔ تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ جنہوں نے اللہ نے اپنا خلیل فرمایا اپنا یار فرمایا، مگر وہ یاری دا جڑا معیار سی وہ کتنا مشکل سی، کیسے امتحان آج گزر کے اپنے آپنو اللہ دے واسطے مخلص ثابت کیتا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے۔ قرآن مجید اس آیت مبارکہ تو اندازہ کرو کہ اللہ کریم نے فرمایا اذ قال لہو ربہ اسلم، فرمایا کہ جدو بھی اللہ نے انہوں نے فرمایا کہ سر جھکا دیو، جدو بھی فرمایا کہ ابراہیم جھک جا، قال اسلمت لرب العالمین، حضرت ابراہیم نے اسے والے اپنے سر جھکا دیتا تے عرض کی تھی اسلمت لرب العالمین، میں اس رب دے سامنے جھک گیا جڑے سارا عالمین دا رب ہے۔ یعنی کہ اللہ کریم نے جدو جس موقع تے زندگی تے جس موقع تے جو منگیا ہے نا ابراہیم علیہ السلام نے وہی اپنے رب دی بارگاہ قربان کر دیتا، ہمیشہ جھک گئے، عرض کی تھی جو تیرا حکم۔ یعنی کہ محبت دی ڈاڈے امتحان دے کے ابراہیم علیہ السلام نے اپنے رب نو منایا تے اللہ کریم نے انہوں نے اپنا خلیل بنایا تے انعام چکی عطا کیتا، فرما انی جاعلک للناس اماما، فرما جا ابراہیم اسا تینو ساری انسانیت دا امام بنا دیتا ہے، مگر کیویں امتحان دے کے عشق دی پٹھی تے چکی دے وچوں گزر کے پھر اللہ کریم نے او مرتبے تے مقام عطا کیتے۔ قرآن مجید فرقان حمید اندر بے شمار مرتبہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر پاک آیا، ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، یاد کرو کتاب دے وچو ابراہیم نو انہو کانا صدیق النبی، فرمایا بڑا صدیق تے سچا نبی ہے۔ ہن قرآن چا اللہ خود فرما رہے وَاذْكُرْ، اللہ فرماتا یاد کرو میرے ابراہیم نو۔ آج جڑا اسی 4000 سال دے بعد آج بھی خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت ابراہیم نو یاد کر رہے ہیں نا، ذکر کر رہے ہیں۔ قرآن دی اس آیت کے عمل کے اللہ فرماتا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، یاد کرو ذکر کرو میرے ابراہیم دا۔ معلوم ہو گیا کہ اللہ دا ذکر تے کرنا ضروری ہے، پر اللہ والیاں دا ذکر کرنا رب کائنات دا حکم ہے۔ قرآن جا اللہ فرماتا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم۔ انہاں دے ذکر کرن دا اللہ حکم دیندا کہ انہاں دا ذکر کرو۔ تو جدی یاری مالک نہ لگ جے، جدیاں محبتہ مالک نہ لگ جاواں، رب انہاں دے ذکر بھی مٹن نہیں دیندا، انہاں دے مزار مٹن نہیں دیندا، قبراں نہیں مٹن دیندا۔ اتھے تے انسان دنیا تو ٹر جاوے تے 2-4 سال بعد وہ دی قبر ڈھونڈنا مشکل ہو جاتا ہے، پر داتا صاحب رحمت اللہ علیہ نو 1000 سال دنیا تو گیا ہو گیا ہے، پر آج بھی داتا دی قبر دا بچے نو پتہ ہے۔ نہ رب انہاں دی یادہ مٹن دیتا ہے تے نہ رب انہاں دے ذکر مٹن دیتا ہے، جنہاں ہاں دی یاری مالک نہ لگ جائے۔ آج ابراہیم علیہ السلام دی میں زندگی دے چند گوشے آپ احباب دے گوش گزار کرنے پڑھئیو قرآن بھائی، شروع بعد آغاز کریے۔ یہ بڑا لمبا سلسلہ، ویسے ابراہیم علیہ السلام دی حیات طیبات اسی ہر سال سن دے ہو کہ پورا مہینہ میں حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کرنا، مختلف زندگی دے پہلو عرض کرنا۔ آج چکے وقت دی قلت میں چند باتاں بس آپ احباب نو عید الاضحیٰ ابراہیم تے اسماعیل علیہ السلام دو میں باپ تے پتر دیاں قربانیاں دا ذکر کرنا۔ پچھلے جمعے بھی تُسا سنیا، پر پچھلے جمعے تُسا صرف بیت اللہ شریف اور کعبہ شریف دی عمارت، او دی بنیاد، حج بیت اللہ دی سعادت، اس سب کو سنیا۔ آج دوسرا پہلو سماعت کیجئے۔ اللہ نے رشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ بھائی میں 2
تقریراں کر کے آنا جمعے والے دن، یعنی کہ رات نو جمعہ رات نو 2 تقریراں، بلکہ ہر روز ہی تو 2 تقریراں 3 کرنی ہوندیاں، مگر جمعہ میرے واسطے بڑا اہم ہوتا ہے کہ تسی پاکستان دے مختلف خطیاں چو قافلہ در قافلہ تشریف لے آندے ہو، تے میں اپنی پورے ہفتے دی تھکاوٹ اتارنا ہونا کہ میرے بیلیاں نے سبحان اللہ کہنی ہے تو میری پورے ہفتے دی تھکاوٹ اتر جانی ہے، تے میں اج رات نو سفر تے جانا ہے، بڑا لمبا مکہ شریف دا سفر ہے میرا، تے تسی بھی آئے ہو تشریف لے آئے ہو۔ رضوان صاحب ماشاءاللہ لندن تو آئے نے، میں جدو لندن جاما تے اے میرے میزبان ہوتے نے اتھے ماشاءاللہ میرا سارا خیال کرتے نے، محبتاں دا اظہار کرتے نے، جننے دن میں لندن رہا ماشاءاللہ میری ڈرائیونگ بھی یہ کر دینے، دن رات میری خدمتہ کر دینے، تو انہوں نے کہنا اسی صاحب لندن ہوں دیو تو نہیں سبحان اللہ کروا جاؤں دیو تو پاکستان والے توڑے بندے توڑے کل بول دے ہی نہیں۔ انہوں میں نے علماء نہ دلوایا جے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں، اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاؤ ہے۔ آسم صاحب فیصل آباد ہوں، بابے دو ماشاءاللہ وزیر آباد تو کو کدرو ماشاءاللہ پورے پاکستان دی نمائندگی بیٹھی، مزید ماشاءاللہ قافلے تشریف لے کے آ رہے نے، انہیں ماشاءاللہ لاڈو پنڈی تو بھی ہیڈ مرالا تو بھی جناب ماشاءاللہ ساڑھے افضل قادری صاحب ثنا خان رسول یہ تے ساڑھے درباری نات خانے نا ماشاءاللہ تشریف لے آئے، جب جلالی صاحب محبتاں، حسن چیمہ صاحب اللہ صاحب دیا محبتاں نو سلامت رکھے، انہا اچھی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے ہوئے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نال مدینے گزار کے آوے، ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اگلا سال پورا ٹبر حج کر کے آوے، یا اللہ جڑا اس تو اچھا بولے اج جاگ دیا جمعۃ المبارک دے خطبے چی حضور دا دیدار نصیب فرماوے ماشاءاللہ۔ اللہ نے رجا فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ پروردگار نے ارشاد فرمایا اسا ابراہیم نو جدو بھی آزمایا، اللہ نے ارشاد فرمایا میرا ابراہیم آزمائش تے پورا اترے آؤ، اللہ نے انعام دیتا فرمایا انی جائلک للناس اماما، فرمایا ابراہیم اسی تینوں لوگاں دا امام بنا دے وانگے، پر امام کدو بنایا کدو امتحان جو پاس ہو گئے، اس واسطے عشق دے امتحان بڑے ضروری نہیں، پروردگار نے انہاں امتحانہ دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا کدے میں تینوں بھوک دے کے آزماواں گا، کدے میں تینوں خوف دے کے آزماواں گا، کدے تیرے مال چ گھاٹا پا کے آزماواں گا، کدے میں تیری جان لے کے آزماواں گا، فرمایا کدے میں تیرا پھل تیری اولاد لے کے آزماواں گا، آخر تے پروردگار نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا جڑے پاس ہو جان انہاں نو مبارک ہوے، فرمایا صبر والے واسطے بشارتیں ہون، پتہ لگیا انسان امتحان دے کے پاس ہو جائے اللہ جی دے تے راضی ہو جائے اللہ انعام بھی عطا کر دیتا ہے، پر اے منزلاں بڑیاں ڈاڈیاں نے، اے منزلاں بڑیاں اوکھیاں نے۔ تیرے بہونے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے نے عشق محیط اگاں لائیاں نہ لگیاں کون بجاوے میں کی جانا ذات عشق دی جڑا در در جا جھکاوے نہ خود سویں تے نہ سومن دے وے ہتھی ستیاں ہویاں جگاوے میں قربان اس عشق تھی باہوں جڑا بچھڑے یار
یار ملاوے جلالی صاحب ایک کام تو اڈا باندھا نعرے لگانا گرامی قدر حضرات میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑے یار ملاوے ہوں میں کی جانا ذات عشق دی جڑا در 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 جا جکاوے بڑا ڈاڈا ہے پتر چھری دے تھلے رکھا دے رہے سیر نیزیاں دیا نوکاں تے چڑھا دے رہے آگ وچ چھالا مروا دے رہے آرے ہٹھا لیا کے دو ٹکڑے کر دے رہے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ یہ ڈاڈا ہے نہ راوے خدا نہ قراوے خدا نہ راوے خدا نہ قراوے خدا گرامی قدر حضرات جتھے دل کرے جھکا دے وے جو دل کرے کرا دے وے اذ قال لہو ربہو اسلم قال اسلمت لرب العالمین جدو چاوے جھکا لے پڑھا بابا بلے شاہ دا شیر بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی کئی ویلی بڑی حیرت نہ میں نو ویخ دینے کے اے آسی صاحبی نے میں یہاں بھائی آگے ہون منزل تے پہنچ گئے ہون سبحان اللہ بھی فرماؤ سارے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدہ نال دا بیلیو دا ہاتھ ہلا کے جگا کے بولو سبحان اللہ بابا بلے شاہ نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا یہ جتھے چاوے جکا دے وے عاشق دسر نائے کعبہ دے نا کربلا وے خدا اے بس حکم دے دا اذ قال لہو ربہو اسلم چھوک جا قال اسلمت لرب العالمین جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا یہ جھکا دے اندے کہندہ جھک جا جتھے حکم ہوئے اتھے جھکنا پہ جاندہ ہے ڈاڈا ہے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے لے چلنا پھر میاں محمد بخش دے دربار دے گواری اور اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے جان منگے بھائی جان منگے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان بھی مانگے تے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے اجازت ہوئے تے ایک اور رنگ پیش کرائے تھے بلکہ خواجہ غلام فرید تھے تک فرما گئے نے آپ فرما دینے اے تن میرا اے تن میرا کنگی ہوئے تے میں زلف مہیدی پوش میرے دی بن جائے جت
جتی تے میں یار دے پیریاں آواں جے سونا بھائی جے سونا اے میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں غلام فریدا کتے مل جائے سونا انہوں دل دے حال سناواں حالتہ ہو جاندیاں کہ اے تن میرا کنگی ہوئے تے میں ظلف ماہی دی واؤں پوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری آواں ابراہیم دی زندگی در نگاہ دن سامنے رکھو نا تے ابراہیم علیہ السلام دی زندگی کی ہے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں یار فریدہ کی تے مل جائے سونا تے انہوں دل دے حال سناواں گرامی قدر حضرات ادھے تے گفتگو کرانتے وقت درکار کہ امتحان بڑا ضروری ہے اے بچیاں دے امتحان سکول چوندے کالج چوندے یونیورسٹی چوندے مدرسے چوندے کیوں امتحان کیوں ضروری ہے بھائی امتحان دے گا پھر پاس ہوئے گا پھر اگلی کلاس سے جائے گا پتہ لگ گیا کہ امتحان ہی نہ ہوئے تے اگلی کلاس ملدی نہیں مرتبے بلند ہوندے نہیں امتحان ضروری ہے عشق وچ بھی ضروری ہے سکول وچ بھی ضروری ہے مدرسے چ بھی ضروری ہے زندگی چ بھی ضروری ہے جڑا امتحان تو ڈرے وہ پاس ہو سکتا ہی نہیں وہ اگے جا سکتا ہی نہیں امتحان بڑا ضروری ہے تسی جس بھی مرتبے تے عظمت والے بندے نو ویکھو گے غور کر کے دی زندگی تے ویکھو کہ امتحانہ چو گزر کے آیا ہوئے گا وہ پاس ہو کے آیا ہوئے گا ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانہ چی گزر گئی کدے آگ وچ چھال کدے نمرود دے دربار چ پیشی کدے بھوک دا پرچا کدے مال چ کھاٹے دا پرچا کدے کوئی پرچا گرامی قدر حضرات پھر ایک ڈاڈا جا پرچا 90 سال عمر ہوگی تے پتر ہی کوئی نہیں اولاد ہی کوئی نہیں شادی ہوگی چاچے دی بیٹی سارا دے نال سارا دنیا دی خوبصورت ترین انسان تے عورت حضرت یوسف علیہ السلام دی دادی میں نو سچی دسو علماء فرما دنے کہ حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملے آسی تے جیدہ پوترا یوسف ایڈا سونا ہے جیدے والو حسن ملے اور دادی کی نہیں کو سونی ہو گئی تسی سبحان اللہ نہ بول کے تے میرا جملہ ہی ضائع کر دیتا ہے ایڈا تو اڈا حاضمہ درست ہے ماشاءاللہ ایڈے بڑے جملے حضم کر جاتے ہو تسی اور اچھا بولو سبحان اللہ بھائی جیدہ پوترا ایڈا سونا تے جیڑی دادی والوں نے حسن ملیا وہ سارا کنی کو سونی ہو گئی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بی بی سارا پر پتر کوئی نہیں تے بی بی نے مشورہ دیتا کہ بڑیری عمر ہو رہی ہے تسی اولاد تو محروم نہ رہو ایک اور شادی کر لو اللہ ہو سکتا ہے دوسری بی بی چو پتر دے دے وے مشورہ بھی آپ دیتا شادی بھی آپ ہی کرائی حضرت حاجرہ نہ شادی کرا دیتی ہن اللہ دے نبی ابراہیم ایک دعا کر دینے وہ دعا کی ہے پڑھیے قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا ماں پہ کر دینے عرض کر دینے ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کر دینے میرے ربا من نیک پتر عطا کر دیں اس باز دے صوفیہ فرما دینے جدوں بھی اللہ کو پتر مانگو صرف پتر نہ مانگیا کرو اللہ کو نیک پتر مانگیا کرو عرض کی دی ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین
عرض کی تھی میرے رب اے میرے رب مینوں پتر دے دے میاں صاحب نے فرمایا سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگے کر کریں گزر بہاواں میں آمین آمین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے کدے ابراہیم نے آکھا ربی حبلی من الصالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے نبیاں آکھا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء نبی بھی پتر مانگ دے رہے ابراہیم بھی مانگیا اللہ دے دیتا فبشرناہ بغلام حلیم فرمایا اسا ایک حلیم پتر دی بشارت دیتی حلیم حلم والا نرم مزاج پڑھیے قرآن دے بارے جڑا آیا اور سوچ لو جو سبحان اللہ باندھی ہے تو ٹھیک ہے نہیں باندھی تو چلو پھر بھی ٹھیک ہے جو باندھی ہے پھر رون تے نہ مارو اچھا بولو سبحان اللہ انہوں پتر کیڑا آیا او دا نام کی یہ سنیے قرآن اللہ نے رجا فرما بذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبی اللہ نے فرمایا یاد کرو میرے اسماعیل نو انہو کانا صادق الوعد وکانا رسول النبی وعدے نو سچا کر دین والا رسول بھی تے نبی بھی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام ان پتر آ گیا جیڑی بیوی وچو اولاد ہوئے خصوصاً پتر ہوئے مرد دا رجحان اس بیوی تے اس بچے وال زیادہ ہوندے اس گھر وچ زیادہ جائے گا اگر دو بیویاں ہوں تے محبت زیادہ فطری طور تے اس بیوی نہ لو دیئے جیدے وچو اولاد ہوئے ابراہیم علیہ السلام بھی زیادہ وقت حاجرہ دے بیڑے گزارنا کیوں پتر سی نا تے پتر نو ملن جانا گودی چ بٹھانا متھا چمنا پیار کرنا ادھر بی بی سارا نے ویکھیا کہ ادھر تے پتر ہو گیا تے شادی میں آپ کرائی مشورہ بھی میں آپ دیتا تے ہن میرے شوہر ہر ویلے اوتھے بیٹھے رہندے قریب بٹھا کے کہنے لگی میرے کو آ برداشت نہیں کہ تسی ہر ویلے حاجرہ دے بیڑے رہو تے اپنے پتر نال پیار کرو تے اس بی بی دے سامنے رہو تے میں انتظار کر دی رہا فرمایا سارا کی چاہنی کہنے لگیاں کہ ماں تے پتر نو میری نگاہاں تو دور کر دیو میں برداشت نہیں کر سکتی ابراہیم نے آسمان وال ویکھیا کہ ساری زندگی امتحان دیں دیں گزر گئی تے جب پتر 90 سال دی عمر دے بعد میلی پہ آئے تے ہون پھر امتحان پھر جدائی اللہ فرمایا جو سارا کہن دی اوہی کرو ڈاڈا امتحان آ گیا اولاد والا آکھیا جو سارا کہن دی او کرو ابراہیم علیہ السلام نے حاجرہ نو نال لیا تے پتر نو گودی چ اٹھایا تھوڑے جے ستو کھجوراں تے پانی لیا تے ٹر پے ہن رب دا حکم ہے جتھے حکم دے مانگے اوتھے جا کے رکنا ہے ملک شام تو ٹر دے جا رہے بیوی تے پتر نو لے کے ٹر دے جدو ایتھے آئے نا جتھے بیت اللہ جتھے کعبہ ہے اس مقام تے پہنچے تے اللہ فرما رک جاؤ ایتھے رک جاؤ ایتھے بیوی بچے نے چھوڑ کے جاؤ تے بولنا نہیں ابراہیم علیہ السلام بولے نہیں بیوی تے بچے نو بٹھایا ستو کھجونا تے پانی رکھیا تے چپ کر کے ٹور پہ تے بیوی سعادت مند بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی
او بی بی حاجرہ علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنے رب تے رکھ کہ میرے مال کا میں نو ڈگر نہیں دینا. ابراہیم علیہ السلام بیوی تے بچے نو پہاڑاں چ چھوڑ کے ٹرے نا تے اکھاں چ اتھرو جدائی بچھوڑا ہجر تے بس رو کے آسمان والوے کیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم تے رو کے عرض کی دیا ویکھ لے میں جنگلاں تے پہاڑاں چ اپنی اولاد تے اپنی ذریت چھڑ چلے ہاں تیرے سہارے چھڑ چلے ہاں تے جاندے جاندے دعاواں کی کر دے پہ جاندے جاندے دعاواں کی کر دے نے انہاں نو پھلاں دا رزق دیویں انہاں نو نمازی رکھی انہاں تے کرم دی نگاہ رکھی انہاں نو اپنا مہمان بنا کے رکھی آ ویکھ لے میں تیرے گھر دے گوانڈے چ جنگل بیابان چ چھڑ چلے ہاں میری اولاد تے کرم نوازی کری تے فضل کری تے انہاں نو پھلاں دا رزق دیویں. اج بھی جا کے مکے ویکھ لو مکے کوئی پھل نہیں ہوندا اوتھے تے کالے پہاڑ نے پر دنیا دا کوئی پھل ایسا نہیں جڑا مکے چوں نہ ملدا ہوئے تے آکھیا یا اللہ انہاں نو رزق وسیع دیویں. کدے مکے جا کے ویکھو مکیاں کدے کوئی فیکٹریاں نہیں ڈالیاں نہ انہاں کدے کمائیاں کیتیاں زمانہ کماندا ہے او اج بھی بیٹھ کے پہ کھاندے نے. آئی نبی دی دعا دا اثر آئی نبی دی دعا دا اثر آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کریں انہاں نو رزق وسیع عطا کریں. ابراہیم روندے ٹر پے پتر وال مڑ کے ویکھیا گرامی قدرت رات نالے روندے نالے عرضاں پہ کر دینے آؤ سے عمر گزاری چھلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہاراں 90 سال دی عمر دے بعد پتر ملے آئے پر مالی باغ نہیں ویکھن دیندا. آمین آمین. بیوی تے پتر نے چھوڑ کے چلے گئے ملک شام. ادھر بیوی نے ستو کھجورا پانی تھوڑا تھوڑا کھادا تے پتر نے دودھ پلایا. یاد پھر پانی نہ ملیا دوڑا لگائیاں آب زمزم نکلیا پھر کدے عرض کرانگا. ادھر ابراہیم علیہ السلام ملک شام اپنی بیوی کو لگے تھے اللہ نے اتھے بھی ایک پتر عطا کر دیتا. اس سارا جو بھی اللہ نے اسحاق علیہ السلام نبی عطا کر دیتے. ہن ایک پتر ملک شام تے ایک مکے اتھے قبیلہ گزریا بنو جرہم قریب تو حضرت بی بی حاجرہ نے ویکھیا پانی ویکھیا تے او قافلے نے آکھیا اسی کدھرے پڑاؤ کرن چلے ساں کو پنڈ پان چلے ساں شہر ڈالے چلے ساں اسی جا کے تے قافلے والے تے ہووے نہ اجازت دیو تے ایتھے ہی نہ اسی بسیرا کر لئیے. بی بی حاجرہ نے فرمایا رہ لو انہاں آکھیا پانی آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا تے پیو. آب زمزم تے اج بھی قبضہ ہے اسے خاندان دا جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازتاں دیتیاں. آؤ گرامی قدر حضرات ابراہیم ہر ہفتے ایک دن ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے مکے پہنچ جان دینے سارا دن پتر نہ کھیل دینے شام نو پھر واپس ملک شام چلے جان دینے. ہر ہفتے آن دینے ادھر بھی پتر نو مل دینے ادھر بھی بیوی نو ملن آن دینے پتر نو ملن آن دینے. وقت گزردا جا رہا وہی جڑی چھوٹی جی بستی سی ہولے ہولے مکہ شہر بننا شروع ہو گیا. اب زمزم بھی بیت اللہ کعبہ بھی بن گیا. باپ تے پتر نے پچھلے جمعے تسا سنیا پھر کعبہ بنایا کعبہ بن گیا. ہن ابراہیم علیہ السلام ایک دن ملک شام لیٹے پتر اتنا ہو گیا کہ اللہ نے قرآن جو فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ انج کما کہ پتر تے باپ دا موڈا برابر ہو گیا. تقریباً 14 سال حضرت اسماعیل علیہ السلام دی کم و بیش عمر مبارک چڑھ دی جوانی ہو گئی. ابراہیم علیہ السلام رات نو لیٹے تھے خواب وچ ایک فرشتے نے آکھیا کہ ابراہیم قربانی کر. آپ نے صبح اٹھ کے نہ تے اللہ واسطے 100 اونٹ قربان کر دیتے. اگلی رات لیٹے تھے پھر فرشتے نے آکھیا ابراہیم اللہ واسطے قربانی کر. صبح اٹھے تھے 100 گائے قربان کر دیتی.
تیسری رات لیٹے تھے، فرشتے نے پھر آکھیا ابراہیم اللہ واسطے کچھ قربان کر. آپ نے صبح اٹھ کے 100 دمبا ذبح کر دیتا، قربان کر دیتا. چوتھی رات لیٹے تھے، فرشتے نے خواب وچ آکھیا کہ اللہ فرماندا ہے کوئی اپنی وہ چیز قربان کر جڑی تینوں پیاری ہے. تے نال خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا. نبیاں دا خواب وحی الہی ہوندی. اللہ دے نبی نے خواب وچ ویکھیا تے آکھیا اللہ پیاری چیز منگدا ہے تے اسماعیل نالوں تے پیارا ہی کوئی نہیں. ہر چداری صرفکن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا. اللہ فرماندا تو اس وقت تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راہ چ او چیز قربان نہ کرے جڑی تینوں پیاری لگدی ہے. اللہ چاہتا ہے کہ تینوں میرے تو سوا کوئی اور پیارا نہ ہوئے، سب تو ذات میری پیاری ہوئے. میرے تو بعد میں جو بھی آکھاں جڑا سب تو بہتا پیارا ہے میں وہ بھی آکھاں تے وہ بھی قربان کر، پھر تو محبت جیسا چاہے. ہن ابراہیم سب کچھ تے قربان کر بیٹھے سن، مال جان وطن بیوی بچہ. ہن کی حکم ہو گیا کہ پتر قربان کر دے، ذبح کر دے. ابراہیم علیہ السلام صبح اٹھے تھے ملک شام تو ٹوڑے ٹوڑے مکے آگئے. آکے بیوی نو قریب بٹھا کے فرمایا کہ میں اسماعیل نو ایک دعوت لے کے جانا، میرے کوئی یار نے دعوت کی دیئے تو میں پتر نو لے کے جانا، تیاری کراؤ. تے نال ایک رسی تے ایک چھری بھی ذرا تیز کر دیا جائے. بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی تے سیانی تے ہے سی، سمجھ گئی. زندگی گزاری سی ابراہیم نے. ماں سمجھ گئی کہ بیلا پھر قربانی دا گیا تے بیلا پھر امتحان دا گیا تے امتحان ڈاڈا ہی آ گیا. ماں نے پتر نو پکڑیا تے کمرے چ لے گیا. نوجوانو حضرت بی بی آجرا نالے پتر نو غسل کراندیاں نالے روندیاں نے، پتر دے تیرے جکنگی کردیاں نے روندیاں نے، سرما ڈال دیاں روندیاں نے، پتر نو کپڑے پہنا کے روئی جاندیاں نے تے نالے سینے لا کے متھا چم دیاں نے. اسماعیل نے عرض کی تھی امی جان میں ابو دے نال دعوت چلے امی جی روندے کیوں؟ ماں نے سینے لا لیا فرما دیا وے پترا اج تیرا ہی نہیں ماں دا امتحان آ گیا، اج ممتا دے امتحان دا ویلا آ گیا، اج میری تربیت دے امتحان دا ویلا آ گیا. فرما دیا وے اسماعیل پترا میں ساری زندگی تیرے باپ نال وفا نال گزاری آ، تیرے باپ نے مینوں جنگلاں چ چھڑیا میں چپ رہی آ. تے پترا ساری زندگی میں تینوں گودی چ لے کے جنگلاں چ پال دی رہی آ. تے پترا اج ماں دی تربیت آئی امتحانی، اج ابو چھری بھی پھیر دے نگوں بولی نا. پترا اج باپ دا ادب کرنا ہوئی، اج ابو نے چھری بھی پھیر دیتی بولی نا. وے پترا اج باپ دے سامنے بول پیو رہتی دنیا تک کائنات نے کہنا ہے دودھ تے بیڑا سی خون چنگا سی، خون چنگا سی دودھ بیڑا سی. تے پترا ماں دے دودھ نو لکھا نہ لاویں، اج باپ دا ادب کرنا ہی اپنے باپ دے سامنے بولی نا. اس پتر نے ماں دے گلے جباواں پائیاں، آکھے اماں میں بھی تیرا دودھ پیتا ہے کہ تو با وفا ہے تے میں بھی با ادب ہاں. اماں میں آج انج باپ دا ادب کر دے گا رہندی دنیا تک ماما تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن رہندی دنیا تک. ویکھی اما دنیا تیرے تے میرے تے ناز کرے گی. میں تیرا باپ دا اپنا دا انج دا ادب کر، میں تیری تربیت دا مان رکھ جاواں گا. نوجوانوں پر لے کے ابراہیم پتر نے ٹرے نا، یاد ہے شیطان نے آ کے آکھیا ہاجرہ تیرا خامت تیرے پتر نو ذبح کرن چلے. فرما دیا لانتیا کدے پیوما بھی پتر نو ذبح کیتا ہے. کہنے لگا ابراہیم نو شک ہے کہ انہوں رب دا حکم ہو گیا ہے. تے کینکریاں مار کے فرما لگیاں جے رب دا حکم ہے تے ایک اسماعیل ہزاراں بھی ہون وار دے وہاں.
سارے وار دے اس گھر دا کی ماحول ہوئے گا جتھے سارے رب دے فرما بردار پہ واسدے نے ابراہیم علیہ السلام پتر نو لے کے وادی مناوے چاہے پتھر تے بٹھا کے نا تے ہون پتر نہ مشورہ پہ کر دے نے حکم بعد چ دیتا تے مشورہ پتر نال پہلے کیتا ویکھو اس باپ دی اپنے اولاد نال محبت ویکھ پتر نو حکم بعد وچ کیتا تے مشورہ پہلے کیتا مشورہ کی کر رہے قرآن پڑھیے اللہ نے فرمایا فلما بلغ معه السعی قال یا بنی فرمایا اے میرے بیٹے انی ارا فی المنام میں خواب وچ ویکھیا انی اذبحک میں تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترا تیرا کی خیال ہے باپ تے پتر دا مکالمہ تے گفتگو اللہ نے قرآن چ بیان کی تھی فرمایا قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا بیٹا میں تینوں ذبح کیتا خواب وچ تیرا کی خیال ہے جڑا گل پیا کردا او بھی نبی جدے نال گل پیا کردا او بھی نبی او بھی سمجھ گیا تے او بھی سمجھ گیا کہ نبی دا خواب ہے یہ وحی الہی ہے یہ حکم الہی ہے حکم ہو گیا کہ پتر ذبح کر پتر دی گفتگو سنو ہن پتر بول کے پتہ کیا کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ابا جی جڑا حکم ہے نا پورا کرو ہائے جڑا حکم ہے ابا جی پورا کرو نوجوانوں جی اج دا پتر ہوندا تے کہندا ابا جی مینوں تے میری اماں نوں جنگلاں وچ چھڈ گئے سو ساری زندگی میری ماں نے بڑے دکھاں نال مینوں پالیا ہے اج جوانی آئی ہے ابا بن کے آ گئے ہو اج مینوں ذبح کرنے آ گئے ہو جی اج دا پتر ہوندا تے اج دے پتر وانگ کہندا ہے ابا جی تساں میرے لیے کیتا کی ہے تساں میرے لیے کیتا کی ہے پر اس پتر دی فرما برداری ویکھ انہیں عرض کیتی یا ابا فعل ما تؤمر عرض کیتی ابا جان جڑا حکم ملے پورا کرو نوجوانوں پھر ابراہیم نے پتر نے آکھیا پتر لیٹ جاؤ پتر لیٹ گیا عرض کیتی ابا جی میریاں وصیتاں نے ذرا میری قمیض اتار لو میری قمیض اتار لو فرمایا پترا قمیض کیوں اتارنی ہے عرض کیتی بابا میری امی نو کدے میری یاد ہی آوے گی میری قمیض اکھاں نہ لا کے اکھیاں ٹھڑیاں کر لے گی میری دوسری وصیت ہے بھائی ابا جی میرے ہاتھ بھی بن لو میرے پیر بن لو چھری پھیرنی ہے میں تڑپنا ہے کہ میں تڑپیا میرے خون دا قطرہ کدھر میرے ابا جی دے کپڑے نہ ہون لگ جائے میرے ابا جی دے کپڑے خراب نہ ہو جاؤں ابا جی تیسری وصیت ہے ذرا اکھیاں تے پٹی بن لو کدھر پتر دا چہرہ بے کہ رب دا حکم پورا کرنو نہ رہ جاؤ حوراں دیاں چیخاں نکل گئیاں آسماؤں دے فرشتے رون لگ پئے نہ دنیا نے ایسی فرما برداری ویکھی نہ کائنات نے کدے ایسی وفا ویکھی پتر آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دے واہ ابراہیم دیا پترا میں تیری ادب تو صدقے جاواں میں تیرے پیار تو صدقے جاواں پتر بھی آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دے او قربانی جانوراں دی کرنی ہے 10 بندیاں جانور پھڑنا ہے او تے پتر سی پر آپ ہی لیٹ گیا عرض کیتی ابا جی چھری پھیر دے باپ نے پتر دیاں لتاں تے پاؤں تے ہاتھ بن لے اکھاں تے پٹی باندھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھے آؤ چھری پتر دے حلق تے رکھ دیتی حوراں بھی چیخاں مار کے رو پئیاں فرشتے عرض کیتی یا اللہ بس کر دے ساری زندگی امتحان دیندیاں ابراہیم جی گزر گئی آؤ ربا ایڈا ڈاڈا امتحان نال اللہ فرمایا فرشتے ہٹ جاؤ اج یاراں دا معاملہ ہے اج یاراں دا معاملہ ہے پتر دے سینے تے گوڈا رکھ کے چھری پھیر دیتی نوجوانوں چھری اسماعیل دا حلق کٹ دی نہیں 70 بار چھری پھیری فرمایا چھری کٹ دی کیوں نہیں پتھر تے چھری ماری پتھر دے ٹکڑے ہو گئے فرمایا پتھر کٹنے
کٹنی اسماعیل نہیں کٹ دی چھری نے عرض کی دی لجپالا تساں بھی اگ وچ چھالاں ماریاں اگ نے تانوں کیوں نہیں ساڑیا فرمایا اگ نو اللہ دا حکم سی ساڑی نہ کہن لگی سونے اگ نو تے اللہ نے ایک باری فرمایا کہ اگ میرے ابراہیم نو ساڑی نہ مینوں اللہ نے 70 وار صبح دا حکم دیتا ہے جے اسماعیل دا وال بھی کٹیا تینوں دوزخ جا سٹ دیواں گا پر اس ابراہیم دے میں استقامت صدقے جاواں پتر دے حلق تے چھری رکھ کے فرماتے نے چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا مینوں حکم ہے میں کری جانا جیڑا تینوں حکم ہے تو کری جا ابراہیم نے فرمایا چھریے جڑا تینوں حکم ہے تو کرتے جڑا منو حکم ہے میں کری جانا بعد پھر بھی نہیں آئے چھری پھیری جا رہے پھیری جا رہے او جوانوں کیڑا رنگ دیواں غیبوں آئی آواز خلیل میرے اچھی عشق والی داستان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے کر دے قربان پت میرے گرامی قدر حضرات پھر ابراہیم